امیر اہل سنت نو کئی ویلے لائیو پوچھ لوائے، آپ اپنی جگہ تو اٹھے اس بچے دے کول آئے تے کندھا ہلا کے آدن بیٹا تو نے نہیں جانا، تو 9 دن یہاں رہا ہے، تجھے مدینہ پیارا ہے، پتہ نہیں سگرا کے بابے کو کتنا مدینہ پیارا ہے۔ غازی جی ہوئی اللہ راضی، فرمایا کاغذ قلم چاوا، آقا آ گیا، فرمایا لکھ جنہ جنہ میرے نال مدینے منجنا ہے، جی لکھواؤ، فرمایا پہلا نا لکھ زینب بنت علی، 2-1 منٹ اتے ہو جامن تا میں نے معاف کر دیا ہے، زینب بنت علی، کلثوم بنت علی، رقیہ بنت علی، رباب، لیلہ، انہاں لکھ دا جا، بیٹیاں دے نا لکھ دا جا، اور میرے بیرامہ دے نا لکھ ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی، طلحہ بن علی، حمزہ بن علی، اور میرے پتران دے نا بھی لکھ علی اکبر، علی اصغر، حسن دے پتران دے نا لکھ قاسم بن حسن، عثمان بن حسن، زید بن حسن، جی یہ لکھیج گئے، فرمایا تلے لکھ علی اوسط زین العابدین دا نا لکھ، جی لکھیج گیا ہے، فرمایا ہون لکھ اپنی امہ دا نا فروہ، ٹھیک ہے جی، ام البنین لکھ اپنی امہ دا نا، جی لکھیج گیا ہے، تے اپنا نا بھی لکھ، جی لکھیج گیا ہے، انہاں سارے نواق تیاری کرن، میں نانے دے روزے تے آخری سلام کی دیا ماں، غازی عباس دیا ہنچو نکل گئی ہیں، فرمایا سائیں سارے دا نا آ گیا ہے تے ایک رہ گئی ہے، تسی بھول گئے ہو، فرمایا میں امام بھولدا نہیں، فرمایا سائیں تے او بھول گئی ہے، او کیوں نہیں میں نا لکھیا، فرمایا غازی وہ دی شکل میری ماں زہرا ڈال ملتی ہے، جی میں نو سمجھ نہیں آئی، غازی او اکبر نو شہید ہوندہ نہ ویک سکسی، او اصغر دے گالے وچوں تیر نکلدہ نہ ویک سکسی، اللہ توڑے ہنجو قبول کرے، او قاسم دی گٹھڑی بڑھدی نہ ویک سکسی، سہی پھر ساریہ جاسم تے توڑی بیٹی تھائی جاس راسی، فرمایا جیا، فرمایا آقا پھر منت کرو، پھر میری اممہ نو بھی رہن دے ہو، اس جملے تے یار جڑی جیدی ہن جاوے تا اپنی ماں دے جا کے پیر چوب لوے، حسین فرمیدے غازی کیوں، فرمایا سرکار میں توڑی کربلا خدمت کرسا، میری اممہ ام البنین توڑی بیٹی دیت خدمت کرسی، میرا اللہ جڑے بے نمازی بیٹھے انہوں نمازی بنا، جڑے بے اولاد بیٹھے صاحب اولاد بنا، اور جتنا محفل آلے تو سا دوست بیٹھے وے ارسلان سارے میرے بچوں اس تے فخر نہیں کرنا کہ سا بڑی محفل کرا لئیے، تو سا شکریہ ادا کرو کہ بطول دے چاند توڑے تو ایک کم لے لے، سر مہربانی اللہ گواہ میرا حسین علی اکبر نال لا کے امیر قاسم نال لا کے ٹر پیا، سب تو پہلے جنت البقیع وچ گیا، جی میں تسا حج کرن میں دے ہو شریعت دا مسئلہ ہے، شریعت دا دیئے بھرا نو ملیا جا، بھین نو ملیا ون، ہمسائے نو سینے نال لئی جا، کوئی غلطی کی تیو بھی معاف کرئی جا، تسا دا 40 دن بعد آوجنا ہوندہ ہے، حسین نو پتا کہ میں آونا کوئی نہیں، قاضی صاحبہ تیرا پیر جیوے، میرا حسین جنت البقیع وچ گیا ہے، سب تو پہلے ایک قبر تے گیا ہے، او دے سران دی کھلو کے آدائے، کاکا حسن اٹھی بھیرا آخری سلام کر رہا ہے، حسن ویر تختیاں رلے لکھیں دے ہاسے، کشتیاں رلے کرے دے ہاسے، نانا جھولی بلہندہ سلام ہوئی میں کربلا پہ آوینا، دکھے دا در
दुखा समझे सुखे नू की खबरां वीर जिन्हां दे मौत ने मारे तक तक रोंदे अल्लाह तुहानू सलामत रखे तक तक जी मैं पढ़दा कल्ला हथ कदई नहीं तपदा हथ हथ नू है भी धोंदा बाज बिरावा मुहम्मद बख्शा कौन किसे नू रोंदा फरमेदन भाई हसन मैनू मिले मैं करबला वेंदा पिया तू अमीर हसन नहीं मैं गरीब हुसैना अमीर नु आदल जदी कबर वतन च बने गरीब नु आदल जदी कबर परदेस च बने मैं वेंदा पिया इमाम हसन दी कबर तो हट के अकबर नु आदल अकबर लाल जी बाबा फरमाया हुण मैं मां ज़हरा दी कबर ते आखिरी दफा वेंदा पिया जले मां दी कबर ते आए अल्लाह गवाए शरू शरीफ दी निस्बत आलेओ और गोला शरीफ आलेओ और महमूद सही मैं कीवें पढ़ा मां दी सिरां दी बह के आदन अम्मा उठी मैनू सीने नाल ला मैं हुसैन अम्मा मैं वो हुसैन जदा वाल टुट पवे रो पोंदी हवे मैं वो हुसैन झोली विच मिला के कुरान दियां लोरियां देंदियां वे अम्मा मैं उहो हुसैन ओ जेंदा झूला आसमान दे फरिश्ते झूलेंदे हन अम्मा तेरा पुत्र आया बैठे मैनू मिल अल्लाह तुहाडा हयातियां करे मेरे हाथ बन्ने वेखो अल्लाह वास्ते जिन्हां दियां मावां मर गईयां जदन कब्रिस्तान तो गुजरे करो तुहानू अपनी ज़हरा दा वास्ता मां दी कबर ते सलाम कीता करो अब्बे दी कबर ते खलोगे तीन कुल पढ़ ले करो ए मेरे हुसैन दा तरीका है मां दी कबर ते पहुंचन बड़ी देर बैठे रह गए हुण कादी मेराज मैं अख बंद करके पढ़दा काफी देर बाद आदन अच्छा मां मेरा आखिरी सलाम एक जुमला मैं नहीं बोलिया पूरी जिंदगी अज मेरा दिल है मैं अज बोला चादल अम्मा एक टाइम याद हो सी जब नाना सजदे में थे मैं कांधे पे बैठा था नाने ने सजदा लंबा किया था 71 तस्बीहें पढ़ी थी तू नाराज थी हमें हुसैन बाबे मेरे को तकलीफ न दिया करो अम्मा 10 मुहर्रम दी असर वेले आवनी मैं कर्जा वापस कर दे हौसला हौसला सुभान अल्लाह मैं कर्जा वापस कर दे सा मैं नाने 71 पढ़िया हन मैं 72 लाशा दे सा नाने दा दीन बचे सा रोमण वाला तू सुनदा बैठा है जिन्हां अखां करबला वेखिया है ओ मियां सीखा उत्ते मक्खन बचाउणा डाठा औखा कम में बचड़े दे के दीन बचाउणा मेरे पीर हुसैन अल्लाह अल्लाह थोड़ी हयाती करे भाई अल्लाह बे औलादा नु औलाद देवे बड़ी प्यारी महफिल है अरसलान मैनू पता ही में लगदा पिया है जिवें महफिल करबला वेंदी पई है जितना सैयद बैठे वे वेखो थोड़ी जद नाल लोकां नु कितना प्यार है हुसैन मां दी कबर तो इवें टुरदा टुरदा चलदा चलदा आया है उत्थे आए जिते 70,000 फरिश्ता रोजाना आंदा है हुण मैं ये तो नहीं आता भी तुहाडी तवज्जो कोई नहीं हुण घंटा सवा हो गया मैं तुहाडा इम्तिहान नहीं लेंदा
میری دعا ہے انشاءاللہ اس جگہ تے تسا جاؤ جتھا حسین کیا کھڑا ہے، نانے دے روزے تے کیا کھڑا ہے، پہلی دفعہ آدھا ہے نانا میرا آخری سلام ہوئی، میں دین بچامن ویندا پیا، نانا میں مدینہ چھوڑی وینا، اور میرا نانا ایک تیری بیٹی دی شکل علی سغرا چھوڑی وینا، میں 3 مہینے دا اصغر بھی نال لئی وینا، میں 18 سال دا اکبر بھی نال کھدی وینا، میں 4.25 سال دی بیٹی بھی نال لئی وینا، میں شیرہی علی قاسم بھی نال لئی وینا، نانا میرا آخری سلام، نانا او مینو وقت یاد ہے جدن تسا اس مسجد جو خطبہ دے کھڑے ہوئے، عید دا دن ہاں میں دروازے تے کھڑا بھی تسا خطبہ چھوڑ کے مینو چایا ہاں، مینو جھولی وچ ملایا ہاں، تے فرمایا ہاں حسین میرے وچوں اے میں حسین وچوں ہاں، نانا میرا آخری سلام، حسین نانے نو سلام کر کے ٹر پیا، ادو قافلہ تیار ہو گیا، بہت توجہ بہت توجہ، شادی ہوئے راول پنڈی، مثال دے طور پہ میرا گھر ہوئے تواڈے سیحال وچ، میں سارے بیٹیاں نو آکھاں میرے نال چلو، بہواں نو آکھاں نال چلو، تے ایک بچی ہوئے جدی عمر 9 سال ہوئے، میں آکھا تائیں نہیں جامنا، او آکسی کیویں نہیں جامنا، سارے ویندے بہن میں ضرور ویسا، جلے بی بی سغرا نو پتہ چلیا فرست وچ میرا نا نہیں، بی بی اپنے چھوٹے ویر اصغر نو سینے نال چلایا، اصغر نو کان وچا دیے وے، اصغرا میرے سینے نال لگا رہے، تیریاں مہربانیاں حاصل، جڑے ویلے تینوں کوئی کھنن پوے تو رومن پہ جاویں، تلو تیرے آسرے تے میں کربلا ٹر ویسا، میں قربان ہو جاوا، ساریاں مستوراں تیاری کر کے محملہ دے نال کھلو گئیاں، اتنی دیر اچ میرا پیر حسین آیا، آپ نے فرمایا ہاں بھئی تیاری ہو گئی ہے، جی ہو گئی ہے، آپ نے فرمایا جی علی اصغر کتھے آئے، جی تواڈی بیٹی نے اصغر نو سینے نال لایا ہویا ہے، چٹیاں داڑیاں لے او حسین فرمیندے اکبر، جی ابا، فرمایا ون اصغر نو تیری بھین دے سینے نال لگا ہویا ہے، اصغر نو چاوا، اکبر جڑے ویلے بھین دے نیڑے کیا، اصغر دوئے ہتھاں نال بھین نو قابو چکیتا، اکبر پچھو تے ول کے آدے بابا اصغر نہیں آندا، اصغر نہیں آندا، آپ فرمیدن اچھا ول میں نا، میرا پیر حسین ہولے ہولے نزدیک آیا، فرمیدن سغرا جی میرا قاری قرآن بابا، جی میرا عالم بابا، فرمایا اصغر کھنان آیا کھنا، فرمایا جی لے لو، جلے اصغر نو اینے اشارہ کیتے نے، اصغر بھیڑ دے سینے نال منہ رکھے آئے، اصغر دے کان وچ کوئی گل کیتی ہے میرے حسین، اصغر دے دوئے ہاتھ چھوٹ گئے، اصغر بابے دے سینے نال لگیا، بھیڑا دیئے وے اصغر مینو چھوڑی وے نہیں، حسین فرمیدن اصغر تے ناراض نہ ہو، جی بابا تو سائے دے کان وچ کیا آکھی آئے، فرمیدن میں آکھی آئے اصغر تیرا تیر کون کھائے گا، اصغر میرے کول آ گیا ہے، حسین اصغر نو نیال رلایا، بی بی لجپال بیدی کھڑی ہے، فرمایا اچھا بابا آپ جا رہے ہیں، ایک دفعہ اکبر نو آنکھو ذرا میرے سامنے کھلو جاوے،
قاضی میرا اللہ تینوں صحت دے وے اے شہادت تو زیادہ دکھا موضوع ہے میں کیویں بی بی سغرا دا وچھوڑا پڑھاں اکبر سامنے آ کے کھلو گئے بی بی یادیے پیردر شاہ جی بی بی یادیے تین میریاں عرضیاں پوریاں کر بھیڑ کیڑیاں فرمایا اکبر ایک دفعہ مینوں میرے ویڑے وچ ذرا ٹر کے بھی کھا اللہ اکبر ٹر کے بھی کھا اکبر ٹریا ہے بی بی ہولے ہولے آتی ہے میریاں سہیلیاں آج آخری دفعہ میرے بیڑے وچ اکبر نو ٹردا ویکھ لو تو سادیاں آوے تیرے اکبر نو ویکھیے بھوک لہ ویندی ہے پیاس مک ویندی آ میرے ویر اکبر نو ویکھ لو اکبر ٹریا ہے فرمایا اکبر تیری بڑی مہربانی ہن دو کم ہور رہ گئے فرمایا کیڑے بی بی آدھی ہے دوسرا کم ہے ذرا میرے نیڑے آ میں تیری داڑھی دے بوسے لے یار میں قریشی ہاشمیاں چٹی میری داڑھی ہے توڑے کل میں 8-10 سال تو میں سب تو پہلے پیر صحیح نے صدایا ہا رمضان شریف جو میں یاد ہے میں مولا علی دی شہادت پڑھی ہے پہلی دفعہ میں آپ کے پاس آیا تھا سید زادے جتنا بیٹھے میں نے رب کعبہ دی قسم میں ہاتھ پیا بننا میں پوری پاکستان پھریا بیٹھا 3 رشتے مولا نہ بڑے خالص ہیں ایک ماں کا رشتہ ایک بہن کا رشتہ ایک بیٹی دا رشتہ ان کو تمہارے پیسوں کی ضرورت نہیں تمہارے مکھڑے کی ضرورت ہوتی ہے تھوڑے چہرے دی ضرورت ہوتی ہے خبردار انہوں نظر انداز نہ کیتا کرو اور جدن بھیڑی دی گلی وچ گئے کرو 20-25-50 میرے بچوں انہاں دے دوپٹے وچ بن کے آئے کرو میرا تجربہ ہے بہن تیرے پیسوں کو کھاتی نہیں وہ جمع کرتی رہتی ہے جدن مرن لگ دیئے گھر والے دیا کو سارے پیسے رکھ کے آدھی ہے میرا کفن نہ بڑھوامی میرا غریب بھرا میں نو پیسے دے ویدہ میں دلہن بڑی ہمیں اپے دے پیسے ڈال میری میت دا کفن میرے بھرا دے پیسے ڈال ارمان بی بی سغرا دا جڑی آدھی ہے تم جب کبھی سر پہ صحرا سجانا اکبر میں بھی بہن ہوں مجھے بھول نہ جانا اکبر اگر مصروف ہو تو نہ لینے آنا میں خود چلی آؤں گی تاریخ بتانا اکبر اگر تیری شادی سے پہلے میں مر جاؤں تو یہ ہے اللہ کی مرضی تم اپنی بارات کو میری قبر پہ لانا اکبر او میں صدقے اللہ تعالیٰ کو سلامت رکھے یار تُسے تو 10 محرم بنا چھوڑی ہے اور جڑے باہر روندے بیٹھے ہو میری دعا ہے اللہ کرے رات سوو تو انو حسین دا اکبر دیدار کراوے میری دعا ہے انہا بچیاں نو اللہ نمازی بڑھاوے میں صدقے ہو جاواں اللہ تو حیاتیاں کرے اکبر نزدیک آیا علامہ صاحب بی بی نے داڑھی چوم لئی یار کی میں پڑھا داڑھی چوم کے یادی ہے داڑھی بھی لے پئی آئی تے تو دولہ بھی نہ بڑیوں اچھا بھین ہون 2 گلہ میں تیری امنیاں تیسری گل کیڑی ہے سن لوا ہے آرام نال حافظ و کاریو بی بی یادی ہے تیسری گل ہے ویندہ تاہویں پہ آئیں میں حسین دی بیٹیاں میں گھروں باہر نہیں نکلنا تینو نانے دا واسطہ مینو کنڈ کر کے نہ جا اللہ بڑی حیاتی کرے اور چٹی داڑھی اللہ تیرے بچے جیویں نہ تیرے پوترے جیویں بی بی آدھی اکبر مینو کنڈ نہ کر مینو منہ تا کرے نہ تاکہ میں ویر دا چہرہ تا ویکھ لواں اکبر ٹر پیا جڑے ویلے اکبر دور تھیا جڑا اکبر ٹریا وطن کینو ہے سرے کی تو انہوں پتہ نہیں سمجھ آن دیئے کہ کہنا اور جڑا اکبر ٹریا وطن
شہزادی کنڈ ویر دی دہ دی رہ گئی ہے صابر پیو دی صابرہ بچڑی جڑے اہجے صدے میں سہ گئی جنا کافلہ نظر تو دور تھیا چپ کر کے گھر وچ بہ گئی